أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد واتقوا الله إن الله خبير بما تعملون۔ پچھلے خطبہ جمعہ دے اندر میں تساں احباب دے سامنے اس بات دا تذکرہ کیتا ہے کیڑے اعمال جنہاں دا مرن والے انسان نو مرن تو بعد فائدہ پہنچدا ہے، انہاں دے اندر اس بات دا ذکر کر چکیا دوسرے دے اعمال دا فائدہ اس انسان نو ملدا ہے، پہنچدا ہے جیڑا ایمان والا ہے، مسلمان موحد ہے، کافر نہیں، مشرک نہیں، اللہ دا باغی، رب دا نافرمان انسان نہیں، تے اس نو مرن تو بعد دوسرے دے اعمال دا فائدہ قبر دے اندر پہنچدا ہے۔ جو کافر ہے، مشرک ہے، انہوں نہ اپنے کسے عمل دا فائدہ ملدا ہے، نہ دوسرے دے اعمال دا اس نو فائدہ پہنچدا ہے۔ تے اون دے وچوں میں دعا دے حوالہ دے نال عرض کیتا سی، تو اج دے خطبہ جمعہ دے اندر بھی اسی ہی بات نو اگے چلاندے ہاں۔ انشاءاللہ چند چیزاں دا ذکر کرانگا کہ جنہاں اعمال دا مرن والے نو فائدہ پہنچدا ہے، او چند اعمال دوسرے دے کیتے اور کچھ اعمال انسان دے اپنے کیتے جیڑا انہاں نو مرن والے نو مرن تو بعد بھی فائدہ پہنچدا رہندا ہے۔ حضرات، دنیا ہر انسان دی عارضی ہے، اس دنیا دے اندر کچھ محنت انسان ایسی کر جائے کہ دنیا تو چلا بھی جائے، دنیا دے اندر رہ کے آدمی ایسے اعمال کرے کہ او دنیا تو چلا جائے تے ان دے اعمال دا اس نو مرن تو بعد بھی فائدہ ملدا رہے۔ دنیا دا مال، دنیا دا کاروبار، دنیا دیاں کوٹھیاں، فیکٹریاں، مارکیٹاں انسان دے اتنی دیر ہی کام آن گیاں جتنی دیر انسان زندہ ہے۔ جدوں آدمی فوت ہو جائے گا، اے دنیا دا مال ایتھے دنیا تے ہی اس دا ساتھ بھی چھڑ دے گا۔ تو میں اور تسی کوششیں کریے، محنتیں کریے
ایسے اعمال کر جائیے کہ جنہ اعمال دا سانو فائدہ مرن تو بعد ملے۔ تو اللہ ذل جلال والاکرام نے اپنے قرآن دی اندر اسی بات دا ذکر فرمایا۔ اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ اے ایمان والو اللہ کو لو ڈر جاؤ۔ آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد، اور ہر بندہ یہ دیکھے کہ میں اپنے واسطے اگے کی بھیجے آئے۔ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ، اور اللہ تو ڈرو۔ ان اللہ خبیر بما تعملون، اللہ کو لو ڈر جاؤ۔ اللہ فرماندے نے مینوں خبر ہے، میں جاننا تسی جو کچھ بھی کر رہے ہو۔ حضرات آؤ نہ تیاری کر لئیے، دنیا مک جان والی ہے۔ دنیا دا ساز و سامان جیڑا اے بھی ختم ہو جان والا ہے۔ دنیا دی عارضی زندگی اندر محنت ایسی کر لئیے، اعمال ایسے کر جائیے جنہ دا سانو آخرت نو اللہ فائدہ پہنچائے۔ حضرات دوسرے دے اعمال کو جیسے جنہ دے کرن نال مرن والے نو اللہ فائدہ پہنچاندا ہے، انہاں وچوں پہلا عمل بندہ فوت ہو جاندا ہے اون دے واسطے جیڑا دعا کردا ہے، اس دعا دا فائدہ مرن والے نو پہنچدا ہے۔ دعا دی وجہ نال اللہ انہوں فائدہ پہنچاندا ہے۔ انج سمجھ لو نا، باپ فوت ہو گیا، ماں فوت ہو گئی ہے، اولاد اپنے والدین نوازدے، رب کو لو دعا کر دینے، اولاد دعا کر دیے، اولاد دی دعا نال اللہ والدین نو فائدہ پہنچاندا ہے۔ اور اولاد نو دعا کرنی چاہی دیئے، رب ارحمہما کما ربیانی صغیرا۔ نیکوکار اولاد جیڑی ہے وہ اپنے ماں باپ واسطے دعاواں کر دی رہندی ہے، ماں پہ زندہ ہون تد بھی دعاواں کر دینے، ماں پہ دنیا تو چلے جان نیک اولاد پھر بھی دعاواں کر دیے۔ اور دعاواں کریا کر اپنے رب دے سامنے، رات دیاں تاریکیاں دے اندر نماز تو بعد مالک دے اگے ہاتھ جھک لے کر، رب ارحمہما کما ربیانی صغیرا۔ میرے اللہ میرے ماں باپ تے رحم کر دے، اللہ میرے والدین تے رحم کر، جس طرح وہ میرے تے رحم کر دے رہا۔ یا جناب نوح نبی علیہ السلام دی دعا کریا کر، کیڑی دعا؟ رب اغفر لی والوالدی ولمن دخل بیتی
رأيت يا مؤمنا وللمؤمنين والمؤمنات. اے اللہ دے نبی نو علیہ السلام دعا کر دے رب اغفر لی والدیا. اللہ میرے اللہ تو مغفرت فرما. اللہ مینوں بھی معاف کر دے, میرے والدین نو بھی معاف کر دے. رب ابراہیم نبی والی دعا پالیا کر رب جعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعا. ربنا اغفر لی والوالدی ربنا اغفر لی والوالدی. اے دعا ابراہیم والی پڑھ لیا کر. والدین واسطے اولاد دعا کر دیے اللہ والدین نو فائدہ پہنچاندا ہے. حضرات میرے بھائی آؤ نظر غور فرماؤ, میرے تے تواڈے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے پہلا عمل کیڑا بیان فرمایا؟ بندہ دعا کر دے تے فوت ہون والے امنو ان دی دعا دا فائدہ پہنچ دائے. او نماز جنازہ اندر دعا کرے, ان دی قبر تے کھڑیاں ہو کے دعا کرے, یا ویسے ہی ان دے واسطے دعا کر دائے تے ان دی دعا دا مرن والے نو فائدہ پہنچ دائے. دوجا عمل کیڑا ہے؟ میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا میاں فوت شدگان والوں بہت ہو گیا, باپ فوت ہو گیا, والدہ فوت ہو گئی ہے, کوئی عزیز فوت ہو گیا تے ان دے کوئی فرض روزے رہ گئے ہون, نظر دے روزے رہ گئے ہون, او نام دے ولی وچوں باپ دے روزے رہ گئے نے, اگر اولاد روزے اور رکھ دیے تے مرن والے باپ نو اولاد دے روزے امدہ اللہ فائدہ پہنچائے گا. ماں فوت ہو گئی ہے, ماں دے ذمے کوئی فرض روزے یا نظر دے روزے نے ماں نہیں رکھ سکی, فوت ہو گئی ہے. او نام دے ولی اولاد کوئی قریبی رشتہ دار او نام دی طرف روزے رکھ دے نے, اللہ انہاں نو فائدہ پہنچائے گا. حدیث پاک اندر موجود ہے, ابو داؤد دی حدیث ہے, حضرت عبداللہ بن عباس کہو رضی اللہ تعالی عنہ اے بیان کر دے نے, ایک عورت سمندر دا سفر کر دیئے. سمندر دا سفر عورت کر لگی ہے تے نظر کی من دیئے کی ہم دیئے اللہ اگر میں اس سفر تو خریت نال کار پہنچ جانیاں. سمندر دا سفر تے خطرناک ہے, او بیڑے دے ذریعے ہووے یا میاں جہاز دے ذریعے ہووے, کسے طریقے بھی یہ سفر ہے خوف تے تاری ہوئی جاندہ ہے, ڈر تے بندے نو لگ دائیے. اے عورت جیڑی آمدی کیے نظر کی من دیے, اللہ جے میں اے سمندر دا سفر میرا خیر نال تے ہو گیا, میں خریت نال کر پہنچ گئی تے میرے اللہ
میں ایک مہینے دے روزے رکھاں گی. کنی دیر دے؟ مہینے دے روزے. ایک مہینہ دے میں روزے رکھاں گی. انہوں اللہ پاک نے سمندر تو خریت نال امدا سفر تے ہو جاندہ. خریت نال عورت گھر پہنچ جاندی ہے. رب دا کرنا ایسا ہویا اس بی بی نے جیڑی نظر منی ہے کہ میں خریت نال پہنچ گئی تے ایک مہینے دے روزے رکھاں گی. اے نظر پوری نہ کر سکی. عورت نظر پوری نہ کر سکی. امدے تے موت آ جاندی ہے. روزے نہ رکھ سکی. امدے تے موت آ جاندی ہے. تے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے کول امدی بہن یا امدی بیٹی آ جاندی ہے. تے آگے آندی ہے اللہ دے پاک پیغمبر جی صلی اللہ علیہ وسلم میری ماں نے نظر منی سی ایک مہینے دے روزے رکھاں گی. اللہ دے نبی میری والدہ روزے نہ رکھ سکی. والدہ فوت ہو گئی ہے. محبوبہ اونا روزے امدہ کی کیتا جائے. تے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے مینوں اے دس اگر تیری ماں نے کسے دا قرض دینا ہوندا تے تو اپنی ماں دا قرض اتارنا سی کہ نہیں. اللہ دے نبی اگر میری والدہ تے قرض ہوندا تے میں اپنی والدہ دا قرض اتارنا سی. تے میرے آقا فرماندے نے پھر تیری والدہ تے اللہ دا قرض ہے اے تے ضروری ہے. نبی پاک علیہ السلام نے فرمایا تو اپنی والدہ والوں اے مہینے دے روزے جڑے نے او رکھ. تیری والدہ نو امدا فائدہ پہنچے گا. تے میرے بھائی پتہ لگیا نظر دے روزے سن والدہ دی طرفوں بیٹی رکھ لئیے. او اسے طرح اگر فرض روزے رہ جان بندہ بیمار ہو گیا بیماری دی ایام اندر اندے روزے رہ گئے نے نہیں رکھ سکیا. فرض روزے نے سفر دی حالت وچ رہ گئے او بندہ بات نہیں رکھ سکیا. اندے روزے فرض رہ گئے نے تے اندے کولو رکھے نہیں گئے. آپ بندہ فوت ہو گیا باپ فوت ہو گیا ماں فوت ہو گئی ہے. اندے ذمہ فرض روزے یا جناب کوئی نظر دے روزے فوت ہو گیا تے میرے آقا نے فرمایا اندے ولیاں دا حق ہے کہ اندے والو اور روزے رکھے جان. پاویں تقسیم کر کے رکھ لے. انج سمجھو نا باپ دے ذمہ فرض روزے سن تے باپ فوت ہو گیا ماں دے ذمہ فرض روزے رہ گئے تے والدہ فوت ہو گئی. ان 4-5 بچے بچیاں نے ایک رکھ لے تے تدوی ان دے والدین نو اجر و ثواب مل جائے گا. اگر ساری اولاد وہ روزے تقسیم کر لیندی ہے کہ چلو جی 10 روزے یا 20 روزے ماں باپ دے رہ گئے نے 2-4 ایک بیٹا روزے رکھ لیندہ 2-4 دجا بیٹا بیٹی رکھ لیندہ تقسیم کر کے او اولاد روزے رکھ لیندی ہے. اللہ ان دے مرن والے ماں باپ نو انہا روزے امدہ فائدہ پہنچائے گا انہا دا اجر و ثواب پہنچائے گا. اور انہا چیزاں دا خیال رکھ
رکھنا چاہیے. اسی باپ دی وراثت تے تقسیم کرنے آ. وراثت واسطے تے لڑدی اولاد نظر آئی ہے. او دھیاں تے پتر اپنے باپ دی وراثت نو تقسیم کر دیا تے میاں نظر آ گئے. او کوٹھیاں تے لڑدی تے اولاد نظر آ گئی. بنگلیاں دی وجہ تو تقسیم کر دیا تے اولاد لڑدی نظر آ گئی. پر کدی یہ نہیں سنیا اولاد یہ بھی کہے باپ دے ذمے ایندے روزے تے میں رکھاں گا, ایندہ فلائیں تے میں کراں گا. اور ایندہ چیزاں دا خیال کون کرے؟ اور اولاد نو کرنا چاہیے. جنہ ماپیا نے اینا کچھ دیتا اپنی اولاد واسطے اینا کچھ کیتا, او اولاد ماپیا واسطے اے بھی نہیں کر سکتی. فائدہ پہنچانا چاہیے. فائدہ بولو, اولاد نو پہچانا چاہیے. تے نبی پاک علیہ السلام نے فرمایا اگر مرن والے دے روزے رہ گئے نے اونا دے ولیاں وچوں اگر وہ روزے رکھ دے تے اللہ مرن والے نو اوندا فائدہ پہنچا دے گا. دوجا عمل کیڑا ہے؟ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا مرن والے دی طرفوں اگر کوئی اوندا قرض ادا کر دے. تیجا عمل مرن والے دی طرفوں اگر کوئی قرض ادا کر دائے تے اوندا بھی مرن والے نو فائدہ پہنچے گا. حضرات پہلی بات وے ممی کوشش کرام تسی بھی کوشش کرو کہ اسی دنیا تو جائیے تے قرض تو پاک ہو کے جائیے. اوے مقروض بندہ جیڑا قرض ایک ایسی لعنت جے, قرض ایک ایسا جرم ہے ام دی وجہ نال اگر بندہ مقروض فوت ہو جاندا ہے اوندا کوئی قرض ادا نہیں جے کردا اللہ اوندا اے گناہ معاف نہیں کردا پاویں او شہید کیوں نہ ہو جائے. میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے کول ایک صحابی آیا آکے ہم دے اللہ دے نبی میں اللہ دی راہ وچ جاواں دشمن دا مقابلہ کر دیا. اللہ دے رسول اگر میں ماریا جاواں اگر میں شہید ہو جاواں کیا میرے اللہ گناہ معاف کر دے گا؟ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ہاں تو اللہ دی راہ وچ ماریا جائے گا شہید ہو جائے گا اللہ تیرے گناہ معاف کر دے گا. اسے آپ بھی تر پیندا ہے ذرا اگے گیا تے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے انہوں بلایا آپ نو بلایا واپس آ جاندا ہے تے میرے آقا فرماندے نے او پروانے باقی تے اللہ گناہ معاف کر دے گا لیکن اللہ شہید دا قرض معاف کر دا. اوے بہت بڑا عمل ہے اللہ دی راہ دے اندر اپنا جسم کٹوا دینا اللہ دی راہ اندر اپنی جان دی قربانی دے دینا. کوئی تھوڑا عمل تے نہیں نا بہت بڑا عمل ہے پر اتنے بڑے عمل دی وجہ نال وی دوستا بندے دا قرض رب معاف کر دا. اوے قرض شہید نو رب نے معاف نہیں جے کرنا
اس واسطے کوشش کریے اپنی زندگی اندر اپنا قرض اتار کے جائیے۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا مینوں جبریل ہونی کہہ کے گیا ہے کہ شہید نو بھی اللہ قرض معاف کردا، شہید نو بھی نہیں معاف کردا، ایندا فکر کرنا چاہیدا ہے۔ صحابہ نے فکر کیتا، مینوں یاد آیا حضرت زبیر بن عوام رضی اللہ تعالی عنہ دنیا تو جان دیاں تیاریاں، آخری ویلا آ جاندے تے جناب حضرت زبیر رضی اللہ تعالی عنہ نام اپنے بیٹے حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ نو اپنے کول بلایا۔ جنہ لوگ ہم نے فکر کیتا ہے آج تے قرض لیندے تے فکر ہی نہیں کردا، کیوں دے دین دا ارادہ جو نہیں ہوندا، فکر تے تد کرے جے قرض دین دا ارادہ ہووے پھر تے فکر کردا۔ جس ظالم نے قرض لے کے واپس دین دا ارادہ ہی نہیں رکھیا نا، انہوں پھر فکر پلا کادا ہونا ہے۔ کاش تمنوں پتہ چل جائے کہ قرض نہ دینا گناہ کتنا بڑا ہے۔ اگر ارادہ ہی بندے نے کیتا کہ قرض لے لیا میں انہوں واپس کرنا ہی نہیں، وہ کئی لوگ ہمدے نے چلو قرض لے لیا لیکن انہوں ادا تے کرنا چاہیے، کوٹھیاں بنائی جان گے، بنگلے بنائی جان گے، اپنے کاروبار چلائی جان گے، اپنیاں فیکٹریاں تے کاراں اے تے خریدی جائے گا ظالم، لیکن تجھے دا قرض دین واسطے پیسہ دین واسطے تیار ہی نہیں ہوندا، ان دی نیت جو صحیح نہیں۔ تے میرے پیغمبر دا سچا فرمانے وے آ میرے آقا فرماندے نے جیڑا بندہ قرض لیندے تے دین دا ارادہ ہی نہیں رکھدا، ان دی نیت ہی قرض واپس کرن دی نہیں، او مر جائے گا تے قیامت دے دن اللہ دے دربار وچ حاضر ہوئے گا تے ایک چور دی شکل وچ حاضر ہوئے گا، ایک چور دی شکل دے اندر اللہ دے دربار وچ قیامت دے دن حاضر ہوئے گا۔ اور دوجا مسئلہ یہ بھی نوٹ کر لے، بندہ نکاح کر دے، اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا تھوڑا عورت نو حق مہر دے گے یا زیادہ عورت نو حق مہر دے اندر بھی عورت نال نکاح کر دے، جے دیو حق مہر ادا کر دے تے ٹھیک ہے، تے جے ادا کرن دا ارادہ ہی نہیں رکھدا حق مہر تے جناب کہہ دیتا ہے میں 1000 دیاں گا یا 2000 لاکھ دیاں گا، او کئی 50 لاکھ روپیہ حق مہر بنا دیندے نے تے دل وچ ہوندا کہ یہ کیڑا ادا کرنا ہے، اے ادا ہی نہیں کرنا۔ اوے جیڑا مرد عورت دا حق مہر نہیں دیندا، اپنی بیوی دا حق مہر ادا ہی نہیں کردا تے ان دی بیوی انہوں معاف بھی نہیں کر دی، او دین دا ارادہ نہیں رکھدا تے بیوی انہوں حق مہر معاف نہیں کر دی، اسی طرح ہی بندہ مر جاندا ہے تے نبی پاک علیہ السلام نے فرمایا قیامت والے دن او بندہ اپنے رب دے سامنے حاضر ہوئے گا تے
تے بدکار ہو کے حاضر ہوئے گا. بدکار بندہ او اللہ دے دربار وچ حاضر ہوئے گا. ہائے اللہ میری توبہ، اللہ میری توبہ. اج کئی لوگ جڑے حق میرا دائی نہیں کر دے، بیوی معاف بھی نہیں کر دی، اے مرد دائی نہیں کردا، اے انجی ظلم کردا دنیا تو چلا جاندا ہے. پر دوستا جنہاں نو فکر ہووے نا، حضرت زبیر رضی اللہ تعالی عنہ دنیا تو جان دی تیاری ہے. اپنے بیٹے حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ نو بلاندے نے، فرماندے نے میرے بیٹا میرے تے قرض بڑھائے. تے جناب زبیر تے 16 لاکھ قرض، 16 لاکھ قرض باپ دے. تے اپنے بیٹے حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ کہن لگے میرے بیٹے اے میری جیڑی جائیداد ہے ان دے وچوں پہلے میرا قرض اتار دینا، میں فوت ہو جاواں تے پہلے میرا قرض اتار دینا. اے میری پترا اگر اس جائیداد نال میرا قرض نہ اترے تے پھر میرے مولا کولو سوال کر لینا. اے میرے بیٹے پھر میرے مولا کولو سوال کرنا. بیٹا حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ اپنے ابا جانو آندے نے اے میرے ابا جی تواڈا کیڑا مولا ہے میں کندے کولو سوال کرنا. تے حضرت زبیر فرماندے نے میرے پترا میرا مولا میرا اللہ ہے، میرا مولا میرا اللہ ہے. پترا جے میری اس جائیداد وچوں قرض نہ اترے تے پھر رب کولو دعا کر لینا. ہن قرض بڑھائے حضرت زبیر رضی اللہ تعالی عنہ وفات پا جاندے نے، رحلت فرما جاندے نے. حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ انہاں دے کول ایک صحابی آیا، آ کے کہن لگے اے عبداللہ پیارے تواڈے باپ تے بڑا قرض، باپ فوت ہو گیا ہے. میرے ساتھی عبداللہ اگر تواڈے باپ دا قرض نہ اترے تے مینوں دسنا میں تیری مدد کراں گا. تے خوددار بیٹا کتنا ہے؟ حضرت عبداللہ فرماندے نے نہیں نہیں میرا باپ مینوں ایک نسخہ دس گیا ہے، میرا باپ مینوں کہہ گیا ہے اگر میری جائیداد وچوں میرا قرض نہ اترے تے میرے مولا نو بلا لینا، میرے مولا نو پکار لینا. قرض نہیں پورا ہوئے گا تے میں اپنے باپ دے مولا رب کولو سوال کر لواں گا. اللہ اللہ جیڑیاں اولاداں نیک ہوندیاں نے نا اپنے ماپیاں دے قرض ادا کرن دا فکر رکھ دیاں نے. اجے نہیں ہو سمجھیا ایک نبی دا پروانہ حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالی عنہ، حضرت جابر دے ابا جان جناب حضرت عبداللہ فکر دی گل کر رہے ہیں جنہاں
ਉਹਨੂੰ ਫਿਕਰ ਹੈ, ਅੱਗੇ ਦਾ ਫਿਕਰ ਹੈ। ਉਹਨਾਂ ਕਰਜ਼ ਲਿਆਏ ਤੇ ਆਪਣੀ ਔਲਾਦ ਨੂੰ ਵਸੀਅਤ ਕਰਕੇ ਜਾ ਰਹੇ ਨੇ। ਜਨਾਬ ਹਜ਼ਰਤ ਅਬਦੁल्ला रजी अल्लाह ताला अन्हु अपने बेटे हजरत जाबर रजी अल्लाह ताला अन्हु नु बुलाया। फरमान लगे ए मेरे बेटे जाबर जी अब्बा जा। फरमाया पुत्रा मैनू इंज लगता है मैदाने ओहद दे अंदर मैं जाना है ते शहीद हो जाना है। मैं मैदान ओहद अंदर जाना ते मैं मारिया जाना है। पुत्रा जे मैं शहीद हो जावा ते मेरे बेटिया मेरे ते कर्ज बढ़ाए। पुत्रा मेरे ते कर्ज बढ़ाए, मेरा कर्ज जरूर उतार देना। एक वसीयत हजरत अब्दुल्ला अपने बेटे जाबर नू फरमाई पुत्रा मेरा कर्ज उतार देना। दूजी वसीयत जनाब जाबर नो हजरत अब्दुल्ला फरमा रहे ने मेरे आ पुत्रा मेरे तो बाद इन्ना मेरिया बेटियां दा भी ख्याल रखना। ए मेरे प्यारे जाबर अपनिया भैनां दा भी ख्याल रखना। नेक औलाद नेक बेटा है ना। हजरत अब्दुल्ला रजी अल्लाह ताला अन्हु मैदान ओहद अंदर पहुंच देने दुश्मन दा मुकाबला कर दिया। अल्लाह दे नबी दा सहाबी मारिया जांदा है, सहाबी रसूल शहीद हो जांदे ने। हजरत जाबर रजी अल्लाह ताला अन्हु नु अपने अब्बा जान दे कर्ज दा बड़ा फिकर लग्या होया। इधर बाप शहीद हो गया, उधर कर्ज लैन वाले जेड़े ने आके तंग कर दे मजबूर कर दे ने। ओ जाबर अपने बाप दा कर्ज अदा करना। नबी दा सहाबी बड़ा ही परेशान होया। अल्लाह दे पाक नबी दी खिदमत विच हाज़र होए। अल्लाह दे नबी जी कर्ज लैन वाले बड़ा परेशान कर रहे ने। महबूबा मेरी कोई सिफारिश फरमा दियो। अल्लाह दे पाक नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने ए मेरे जाबर इंज करना ए तेरा खजूरां दा बाग जेड़ा खजूरां पक गई हमने बाग दा तैयार हो गया है। जा अपने बाग दे अंदर सारियां खजूरां तोड़ के और सारियां खजूरां दियां अलग अलग किस्मां दे मेरे जाबर जाके ढेर लगा देना। हजरत जाबर आंदे ने सोनिया मैं खजूरां तोड़ के उन्हां दे अलग ढेर लगा देना। महबूबा फिर तुसी भी तशरीफ ले आया जे। हजरत जाबर दे दिल अंदर की है अल्लाह दे पाक नबी तशरीफ ले आएंगे ते आप नु वेखे जेड़ा कर्ज लैन वाले ने ना जरा कुछ नरम हो जाएंगे ते अपना ख्याल किए। जनाब हजरत जाबर रजी अल्लाह ताला अन्हु फरमांदे ने मेरे दिल विच ख्याल ते इरादा है वे अल्लाह ए मेरा सारा बाग खजूरां दा जेड़ा है ये सारा दे के मेरे अब्बू दा कर्ज उतर जाए। मैं इस बाग दे विचों मेरे वास्ते घर खजूरां आन या ना मेरे बच्चिया वास्ते भावे एक खजूर कर ना आवे। इको ही दिल दी तमन्ना इको ही दिल दी आरज़ू
آرزو ہے اللہ میرے باپ دا قرض اتر جائے۔ حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں کھجورا اتاریا الگ الگ نا کھجوراں دے ٹھیر لگا دینا۔ اللہ دے پاک نبی بھی تشریف لے آئے جیڑا سب تو بڑا کھجوراں دا ٹھیر نا اللہ دے پاک نبی اندے تے چکر لے آندا آپ اس ٹھیر تے بہ جاندے نے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا اے میرے جابر انہوں نو بلا جنہ تیرے ابا جان کولوں قرض لینا ہے ایتھو دے جانا۔ حضرت جابر فرماندے نے میں اس ٹھیر تو قرض لین والے امنو میاں معاف کے دے جانا وا کھجورا دے جانا حتیٰ کہ جننے بھی قرض لین والے انہاں سارے اندہ قرض ادا ہو جاندہ ہے۔ باقی کھجورا تے اسے طرح جیڑے ٹھیر تے اللہ دے نبی بیٹھے زرنا امج لگ دے کہ اس ٹھیر وچوں بھی کھجور کوئی ختم نہیں ہوئی۔ سارے امنو میں او کھجورام دے دیتیاں میرے باپ دا قرض بھی اتر جاندہ ہے تے بڑی خوشی نالنا خوشی کیوں نہ ہوئے۔ حضرات میں پہلے عرض کیتا ہے جیڑی اولاد نیک ہوندی ہے او ماں پہ ہمدا قرض اتار کے خوش ہوندی ہے بڑی خوشی ہے۔ اللہ دے پاک نبی دے گول جناب جابر آئے اللہ دے رسول میرے باپ دا سارا قرض اتر گیا ہے محبوبہ سارا میرے ابا دا قرض اتر گیا ہے تے نالم دینے سونیا قرض بھی اتر گیا ہے تے اور ٹیر بھی کھجورا دیوں میں پرے ہوئے نے۔ اللہ اللہ میرے نبی دا معجزہ بھی ہے برکتہ میرے رب نے پایا نے۔ حضرات پتہ لگیا باپ والو اولاد اگر قرض ادا کر دیے یا کوئی دوجا آدمی اس مقروض دا قرض ادا کر دیندہ ہے امدہ قرض اتر دائے تے مرن والے نو اللہ فیدہ پہنچاندہ ہے ان قرض دا خیال رکھنا چاہیے ہے۔ حضرت ابو قتادہ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے ایک صحابی فوت ہویا ان دے کفن و دفن دا انتظام ہو جاندہ غسل دیتا گیا ان کفن پہنایا گیا نماز جنازہ واسطے اللہ دے پاک پیغمبر نو بلایا آقا نے قدم اگے نو رکھیا جنازہ پڑھانا واسطے میرے آقا اگے قدم رکھ دے نے آپ دی عادت مبارک دی پہلے جنازہ پڑھان تو میرے آقا پوچھ دے بھائی جندہ جنازہ پڑھان لگیا ام دیتے کوئی قرض تے نہیں اے مقروض تے نہیں نا جے دسیا جاندہ اللہ دے رسول ام دیتے قرض ہے پھر اللہ دے نبی فرمان دے کوئی جائیداد چھڑ کے آئے جن دے نال امدہ قرض اتارے آ جائے دسیا جاندہ جائیداد چھڑ گئے ہے تے پھر اللہ دے نبی دا ڈرے وے ان دی وراثت انہی دیر تقسیم نہ کی دی جائے جنہی دیر سب تو پہلے ان دا قرض نہ اتارے آ جائے میرے آقا مقروض بندے دا نماز جنازہ ہی نہیں سن پڑھان دے اور لوگوں ان دا خیال کرنا چاہیے ہے اور لے کے قرض ہڑپ نہیں کر جانا چاہیے تھا میرے نبی نے اگے قدم رکھیا تے نال فرمایا میرے صحابیوں جن دی نماز جنازے واسطے مینوں بلایا ام دیتے کوئی قرض ہے
اللہ دے نبی قرض دے ہے وے اتارن واسطے کوئی جائیداد بھی نہیں چڑھ کے گیا میرے آقا پیچھے ہٹ جاندے نے آقا فرماندے نے پھر امدی نماز جنازہ تسی پڑھ لو میں محمد نہیں پڑھاواں گا اللہ اللہ حضرت ابو قتادہ رضی اللہ تعالی امنو کول کھلوتے نے آمدے نے محبوبہ امدی نماز جنازہ تسی پڑھا دیو امدہ جنہ قرضے میں سونیا ادا کر دیواں گا قرض امدہ میں اتار دیوانگا سونیا امدی نماز جنازہ پڑھاؤ میرے آقا نے پھر امدی نماز جنازہ پڑھائی ہے پھر حضرت ابو قتادہ رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا نے دوجے دن پوچھیا ابو قتادہ امدہ قرض ادا کیتا ہے کہ نہیں اللہ دے نبی اجے نہیں کیتا دوجے دن پوچھیا فرمایا او لٹکی آئے اس بندے دی روح لٹکی ہے جنی دیر قرض ادا نہیں ہوئے گا انی دیر ان دی روح دی خلاصی نہیں ہوئے گی امجھے سمجھ لے قرض ادا نہیں ہویا او جنت وچ بندہ جا سکدا انی دیر رکاوٹ ہے ان ذرا تے سوچ تے صحیح نا آج میاں باپ فوت ہو جاندہ ہے ماں فوت ہو جاندی ہے قرض بڑا تے آج ساڑے معاشرے دے اندر ان دی کوٹھی دی وراثت او تے تقسیم کرنا واسطے اولاداں لڑائیاں پہ کر دیا نے بنگلہ چھڑ گئے ہیں ان دی تقسیم واسطے لڑائیاں کر رہے نے کارخانہ بڑھ گیا ان دے واسطے لڑائیاں کر رہے نے تے جے پتہ لگے اینا قرض باپ دے وے تے ان دا کوئی مطالبہ کرے اے تے کام رسم بن گئی ہے نا میاں باپ فوت ہویا تے ان دی نماز جنازہ دے ویلے مولی صاحب نو کیا جاندے کاری صاحب نو کیا جاندے رواجن ایک رسم دے طور کے جناب اعلان کر دیو میرے باپ تے جندہ قرض ہے او میں ادا کرانگا قرض باپ دا میں ادا کرانگا مولی صاحب اعلان کر دینے ان اس ویلے پاویں جتنا بھی دشمن کیوں نہ ہوئے کوئی اگے نہیں وددا تیرے باپ کو لو میں قرض لینا جنازہ بڑھیا جاندہ قبر وچ رکھیا جاندہ 3-4 دن مہینہ 8 دن گزر جاندے نے اسے بیٹے دے کول قرض لین والا آمدہ جی تو آدھے باپ نے میرے کولو قرض لیا سی آئندہ قرض تو آدھے باپ نے دینا اے نلائق اولاد جیڑی ہے نلائق بیٹا بتائے کی آمدہ ہے قرض میں نہیں لیا میرے باپ نے لیا ہے تے جا پیو دی قبر پٹ لے ان دے کولو جا کے قرض لے لے ہائے اللہ میری توبہ اور ظالمہ پیو دیاں کوٹھیاں دا مالک تو بنے ہے پیو دیاں دکان دا مالک تے تو بن گیا ہے جائیداد نو تے تو سنبھال لے آئے تے قرض واریاں نے جا کے باپ دی قبر نو پٹ لے اللہ معاف کرے پھر میں کیوں نہ کہواں سانو ہی فکر کرنا چاہیے اور جنہ اولادہ واسطے قرضے چک
چک کے بندہ کاروبار چلاندہ ہے، جنہ اولادا واسطے قرضے دے بوجھ اٹھا کے دکانہ پاندہ ہے، گڈیاں خرید دائے، آج کی پتہ ہے کدو موت دا صدا آ جائے، کدو موت دا آوازہ لگ جائے، جے اولاد قرضی ادا نہ کرے تے مرن والے دے سر قرضے، امنو اللہ نے معاف نہیں جے کرنا، پاہمیں ولی امدیاں دعا کری جائے، پاہمیں نبی دعا کری جائے، پاہمیں نیکوکار لوگ مقروض بندے واسطے بخش دیاں دعا کری جائے، رب انی دیر معافی نہیں جے کردہ جنی دیر اندہ قرض ادا نہ کیتا جائے، ان دی جائیداد وچوں اندہ قرض ادا ہو جائے، یا کوئی اپنے والو اللہ دی رضا واسطے اندہ قرض ادا کر دے، اندہ قرض اتر گیا ہے تے مرن والے نو فائدہ پہنچے گا۔ ان عام رسم چل گئی ہے، باپ مقروض فوت ہویا، اندہ قرض اولاد نہیں اتار رہی، دجے دن کل کیتا جاندہ ہے، میاں ساتا کیتا جاندہ ہے، اندہ 10واں کیتا جاندہ ہے، اندہ 40واں کیتا جا رہے ہیں، سال بعد نہ اندے ختم دائے تمام ہو رہے ہیں، اور دجے دن جناب فروٹ لے آگے کھانے بہترین دیگا پکا کے بریانیاں پکا کے لوگاں نو کھلا رہے ہیں، اوے میاں 50 دیگا پکا لویں، 50 بکرے پکا لویں، تیرے باپ نو کی فائدہ ہوئے گا؟ کھان والے کھا جان گے، دکار مار جان گے، کھان والے کھا گے اپنے منہ صاف کر جان گے، مرن والے نو امنا چیزاں دا کوئی فائدہ نہیں، اس واسطے بھی فائدہ نہیں کہ اللہ دے نبی دائے طریقہ نہیں، میرے پاک پیغمبر اپنی بیویاں دا کل ساتا 40واں نہیں کیتا، میرے پیغمبر نے اپنے بیٹے دا کل ساتا 10واں 40واں نہیں کیتا، میرے پیغمبر نے اپنے چاچے دا کل ساتا 10واں 40واں نہیں کیتا، میرے نبی دی زندگی پاک اندر صحابہ فوت ہوئے، میرے پیغمبر نے اپنے کسے صحابی دا کل ساتا 10واں 40واں نہیں کیتا، نہ نبی نے کیتا، نہ نبی دے صحابہ نے کیتا، او دوستا جیڑا کم نبی نہیں کیتا، نبی دے صحابہ نہیں کیتا، تابعین نے نہیں کیتا، تبا تابعین نے نہیں کیتا، آج تو کرنا او دین نہیں ہو سکتا، جیڑا کم دین نہیں اس کم دا اجر و ثواب پھر کیویں مل سکتا ہے؟ جیڑا کم ضروری ہے کرن والے تے مرن والے نو فائدہ ہے، او ہے اندے والو اندہ قرض ادا کیتا جائے، او تو دیگا جنیاں مرضی پکا لے، اگر قرض ادا نہیں کردا تے نہ دیگا دا فائدہ، ان جناب نک رکھن واسطے بلادری دے اندر او جی بابا فوت ہو گیا تے کہیں پتہ ہے کی آمدے نے، بابا فوت ہویا دجے دن کل کر دیا، دیگا پکا دیا دے نے بابے دا ویاہ کر لگیا، بابے دی شادی کر لگیا، اور شرم نہیں آندی لوگاں نو تے بریانی کو آ رہے ہیں، اور قرض لین والے ہمنو تکے دے کے دروازے تو کڈ رہے ہیں، کل رب دے دربار اندر تو جواب کی دیویں گا، تیرے باپ دی نجات اینا ختمہ نال نہیں ہونی، تیرے باپ دی نجات کل ساتے 40 میں دے ختم دے نال نہیں ہوئے گی، باپ
دی نجات ہوئے گی تے باپ واللو ان دا قرض ادا کرم نال ہوئے گی۔ اس واسطے میرے بھائیو انہاں چیئے ساریاں رسم و رواج نے جیڑیاں جو ساڑھے اندر پیدا ہو گئی تے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نے تیجا کم فرمایا اپنے پیارے والوں بندہ میاں قرض ادا کر دے مرن والے نو ہوندا اللہ فائدہ پہنچاندا ہے۔ چوتھا عمل جیڑا میت دی طرفوں کیتا جائے اللہ انہوں فائدہ پہنچاندا ہے۔ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا مرن والے دی طرفوں اندہ بیٹا اندھی بیٹی اپنے مرن والے باپ دی طرف صدقہ کر دائے اللہ انہوں فائدہ پہنچا دیندہ ہے، انہوں اللہ اجر و ثواب پہنچاندہ ہے۔ حضرت سعد بن عبادہ رضی اللہ تعالیٰ عنہ میرے پاک پیغمبر دے کولا ہے آمدے نے اللہ دے پاک نبی جی میری والدہ فوت ہو گئی ہے۔ ایک صحابی آیا آمدے اللہ دے نبی میری والدہ اچانک فوت ہو گئی ہے، فرصت نہیں ملی مولت نہیں ملی، میری والدہ نو صدقہ کرم دا محبوبہ ٹائم نہیں ملیا، اچانک ہی والدہ فوت ہو گئی ہے۔ اللہ دے نبی جی میں اپنی والدہ والوں اگر کوئی صدقہ کرا میری والدہ نو فائدہ پہنچے گا۔ آپ نے فرمایا ہاں تیری والدہ نو تو صدقہ کرے گا تیری والدہ نو اندہ فائدہ پہنچے گا اندہ ثواب ملے گا۔ اسے ابھی پھر اپنی والدہ والوں صدقہ کر دائے۔ حضرت سعد بن عبادہ رضی اللہ تعالیٰ عنہ بھی میرے پاک پیغمبر دے کول آئے، والدہ فوت ہو جاندی ہے، صحابی رسول اللہ دے نبی کو لام دینے آمدے سنیا میری والدہ اچانک فوت ہو گئی ہے، میں اپنی امی دے کول موجود نہیں تھا، والدہ فوت ہو گئی ہے۔ اللہ دے نبی میں اپنی والدہ والوں اگر کوئی صدقہ دے دیوا کیا میری والدہ نو او صدقے دا فائدہ پہنچے گا؟ میرے پاک نبی نے فرمایا ساتھ تو اپنی والدہ والوں صدقہ کرے گا ان دا فائدہ تیری والدہ نو پہنچے گا۔ میں صدقے جاواں ایک بڑا بہترین باغ ہے، پھل دین والا بڑا ہی عمدہ قسم دا باغ ہے۔ حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر نو عرض کر دینے محبوبہ پھر گواہ ہو جاؤ نا اے جیڑا سارا باغ ہے اے میں اپنی والدہ والوں صدقہ کر دینا وا، اے سارا باغ جیڑا ہے میں اپنی والدہ والوں اللہ دی راہ وچ صدقہ دے دینا وا۔ او یہ بھی ہر بیٹا نہیں کردا، میاں فوت ہو جائے ماں باپ حوصلہ ہی نہیں پیندا، او منگن والے نو 10 روپے دین واسطے تیار نہیں ہوندا، سب بن کے اپنے باپ دی جائیداد تے بہ گیا ہے، نہیں دیندا رب واسطے نہیں دیندا ماں والوں صدقہ، پر نیک اولاد جیڑی ہے جیڑی اچھی اولاد ہے نا ان دی تے ہر حال وچ کوشش ہے میرے باپ نو اللہ اچھا درجہ دے جائے، میرا باپ فوت ہو گیا ہے اگر میرے صدقے کرنا میرے باپ نو اللہ درجہ اچھا نصیب کر دے، میری ماں نو اللہ درجہ اچھا نصیب کر دے، میرو مال خرچ کر دیا قبران دے نہیں سر۔ حضرت سعد رضی اللہ تعالی عنہ نے وہ جیڑا بہترین باغ ہے اپنی والدہ والوں سارا ہی صدقہ کر دیتا۔ میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے کو حضرت سعد آئے نے آمدے نے سو
سونیا کیڑا بہترین صدقہ ہے جیڑا میں اپنی امی والو کرا. میرے پاک نبی نے فرمایا پانی دا اہتمام کر دے. حضرت سعد رضی اللہ تعالی عنہ نے نا اپنی والدہ والو ایک کنواں پانی دا تیار کر کے والدہ والو وقف کر دیتا ہے. اس کنویں دا نام ہی ام سعد رکھیا گیا ہے. حضرات نیک اولاداں نے نا پتہ لگیا والدین والو اگر اولاد صدقہ خیرات کر دیے اللہ والدین نو اس صدقے دا فائدہ پہنچاندا ہے. فوت ہو جائے اوے اینیاں رسماں رواج تے کرنا ہے جن دا شریعت اندر اسلام اندر کوئی وجود نہیں. اے تیریاں اپنیاں بنائیاں اے تو ہزاراں نہیں لکھاں بھی خرچ کرے گا اندہ مرن والے نو فائدہ نہیں پہنچے گا. تے جیڑا طریقہ میرے پیغمبر نے دسے آئے او طریقے دے مطابق مرن والے دی طرفوں اگر سالے ثواب کر کے کوئی عمل کیتا جائے گا اندہ فائدہ مرن والے نو پہنچے گا. میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا مرن والے دی طرفوں اندی اولاد صدقہ کر دیئے اندہ انہوں فائدہ ہوئے گا. اے تے او عمل نے جیڑے دوسرے دے کیتے مرن والے نو اللہ فائدہ مرن تو بعد پہنچاندہ ہے. میرے پاک پیغمبر نے کچھ عمل ایسے بھی دسے جیڑے آپ بندہ کر دے آپ کردہ دنیا تو چلا جاندہ ہے انہ دا فائدہ. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی اللہ تے نبی فرماندے نے اذا مات الانسان ان تقا ان قطع عنہ عملہ الا من ثلاثت الا من صدقت جاریت او علم یلتفع به او ولد صالح یدعو لہو. نبی پاک علیہ السلام نے فرمایا جدو بندہ فوت ہو جاندہ ہے ان دے سارے اعمال دا سلسلہ منقطع ہو جاندہ ہے. نماز پڑھدا دنیا دے اندر ثواب ملدا ہے ان فوت ہو گیا نماز پڑھدا نہیں تے ثواب کوئی نہیں. اسی طرح جتنے عمل کردا ہے وہ کردا ہے دنیا دے اندر فوت ہو گیا وہ نام دا سلسلہ بھی ختم ہو گیا. اللہ دے نبی فرماندے نے لیکن تین عمل ایسے نے جیڑا بندہ اپنی زندگی دے اندر کر جاندہ ہے آپ دنیا تو چلا جاندہ ہے انہ تین عملہ دا مرن تو بعد بھی انہوں اجر و ثواب ملدا رہندہ ہے. ایک عمل جیڑا ہے اللہ من صدقت جاریت ایسا صدقہ جیڑا اندے تو بعد بھی جاری صدقہ کر جاندہ ہے. کی مطلب ہے مسجد بنا گیا مدرسہ بنا گیا یتیم خانہ بنا گیا رستے تے نلکا لگا گیا اور اپنی زندگی دی اندر پانی دا اہتمام کر گیا اپنی زندگی دی اندر کوئی درخت لگا گیا کوئی ایسا کام اپنی زندگی اندر بندہ کر جاندہ ہے جن دے تو لوگ فائدہ اٹھا رہے نے. میاں قرآن مسجد وچ رکھ گیا دین دیا حدیث دیا کتابہ بچیاں نو دے کے چلا گیا عالم دین نو دے کے چلا گیا وہ پڑھدا رہے گا پڑھاندا رہے گا قرآن دے نسخے دی تلاوت کردا رہے گا حدیث دے نسخے دو پڑھدا رہے گا. جنی دیر وہ چیز قائم رہے گی بندہ دین والا پاویں دنیا تو چلا بھی گیا ہے اندہ ثواب انہوں قبر وچ ملدا رہے گا. اس واسطے بھائیو دجیاں
تے امیداں کادیاں رکھنیاں نے ایتھے تے اولاداں کفن پان تو لڑدیاں نے تو پیو نو کفن پا تو ماں نو کفن پا لا جنہ واسطے سیاپے کر دے رہے اج مرم تو بعد او کفن تو لڑائیاں کر رہے نے نا امیداں دجیاں تے رکھ دجیاں تے عمل تے امید نہ رکھ آؤ میری ویرا میں اپنے واسطے کچھ کر جاواں تسی اپنے واسطے کچھ کر جاؤ آپ کوئی نیکی ایسی کر جائیے اسی دنیا تو جائیے اندہ اجر و ثواب اللہ سانو مرن تو بعد بھی عطا کردہ روے صدقہ جاریہ اپنی زندگی اندر کوئی کر گیا ہے انہوں ثواب ملتا روے گا اللہ دے پاک نبی نے فرمایا دجا عمل ہوئے جیڑا علم نفع والا میاں چھڑ کے چلا گیا علم نفع والا قرآن تے حدیث دا علم انہیں پڑھیا میرے آقا نے فرمایا خیرکم من تعلم القرآن وعلمہ تو اڈے اندر بہترین بندہ جیڑا قرآن سکھ دے تے قرآن سکھ لیندے اے قرآن تے حدیث دا علم سکھن واسطے دوستا عمر دی قید کوئی نہیں بچہ ہوئے قرآن حدیث دا علم حاصل کرے جوان ہو جائے قرآن حدیث دا علم حاصل کرم دی کوشش کرے بڑھا ہو گیا ہے قرآن حدیث دی میاں تعلیم حاصل کرم دی کوشش کرے غریب بندہ ہے قرآن حدیث دی تعلیم حاصل کرم دی کوشش کرے کوئی امیر بندہ ہے دین دا علم حاصل کرم دی کوشش کرے اے بڑا نفع والا علم دے اے نفع والی چیز ہے دنیا دا علم بندہ فوت ہو جاندہ ہے ان دے نال ختم ہو جائے گا جنیا مرضی دنیا دے علم دیاں ڈگریاں لیا اور آج موت آ گئی آج فوت ہو گیا ہے وہ علم ختم ہو گیا لیکن قرآن پڑھنے والا قرآن نفذ کرنے والا قرآن دا ترجمہ جاننے والا نبی دی حدیث پڑھنے والا نبی دی حدیث دا علم حاصل کرنے والا انہیں قرآن پڑھے ہے اگے قرآن پڑھایا ہے انہیں علم پڑھے ہے نبی دی حدیث نو سکھے ہے اگے نبی دی حدیث پو جاندہ پہ آئے وہ اتنا بہترین اے عمل جے لوگوں قرآن حدیث دی تعلیم والا علم نفع والا اتنا بہترین عمل ہے میرے آقا فرماندے نے بندہ فوت ہو جائے گا علم چھڑ کے گیا ہے مرن والے نو اللہ قبر وچ اجر و ثواب پہنچاندا رہے گا دے سمجھ لے پہلے معلم اللہ دے پاک نبی کون معلم پہلے استاد پہلے معلم اللہ دے پاک پیغمبر اللہ دے پاک پیغمبر دے میاں شاگرد صحابہ اگر صحابہ دے اگے صحابہ دے شاگرد تابعین تابعین دے شاگرد تبع تابعین یہ سلسلہ میرے پاک پیغمبر تو چلے ہیں قیامت تک چلتا رہے گا انہیں سلسلہ شاگرد در شاگرد قرآن حدیث دا علم حاصل کرنے والے قیامت تک چل دے رہن گے امنا سارے امدہ ثواب میرے محمد مصطفیٰ نو میرا رب پہنچا رہا ہے کیونکہ نبی پہلا استاد نبی پہلا معلم ہے او خوش نصیب ہو تو یا او نوجوان تے بزرگ جنہ محنت کر کے قرآن دی تعلیم نو حاصل کیتا محنت کر کے حدیث دی تعلیم نو حاصل کیتا آج قرآن دے حافظ بنا رہنے آج حدیث پڑھا رہنے وہ یہ بہت بڑا صدقہ جاری ہے جنہ تو اڈے کل پڑھے ہے انہ اگے پڑھایا ہے انہ پھر اگے پڑھایا ہے شاگرد در شاگرد سلسلہ چلتا رہے گا پڑھان والا اس دنیا تو چلا جائے گا او شاگرد قرآن حدیث پڑھ دے رہن گے اللہ امداد دے استاد نو قبر دے اندر امداد رو ثواب عطا فرماندہ رہے گا میرے مصطفیٰ نے
حضرت ابو ہریرہ نو فرمایا او میرے ابو ہریرہ بڑا ذوق سی حضرت ابو ہریرہ نو علم حاصل کرن دا تے آپ فرماتے نے ابو ہریرہ تیری زندگی قرآن حدیث دا علم پڑھ دیا پڑھا دیا گزر جائے محبوبہ پھر ملے گا کی فرمایا ابو ہریرہ تو دنیا تو چلا جائے گا میرا اللہ 70,000 فرشتے دی ڈیوٹی لگائے گا تیری قبر تے 70,000 فرشتہ بخشش دی دعا کرتا رہے گا خیرکم من تعلم القرآن وعلمہ نبی دا فرمان بہترین بندہ ہو ہے بہترین انسان ہو ہے جن نے قرآن سکھیا اور قرآن سکھلایا آؤ میرے بھائیو میں دعوت دے جاواں اپنی اولاد نو بچے بچیاں نو اے نفع مند علم سکھلائیے اے دین سکھلائیے جن دا سانو مرن تو بعد بھی انشاءاللہ فائدہ ہوئے گا اے ڈگریاں اے کاغذ نے گل جان گیاں اور جنہ بچے ہم دے سینے اندر رب دا قرآن محفوظ ہو گیا جنہ بچے ہم دے سینے اندر نبی دی حدیث محفوظ ہو گئی نہ انہوں چور پہ گا نہ انہوں ڈھاکہ پہ گا ایسا سرمایہ ہے اور پڑھان والے پڑھان دے دنیا تو چلے جان گے انہاں دے پڑھن دی وجہ نہ اللہ انہاں نو قبر وچ سکون عطا فرمائے گا اور جنت وچ اللہ درجے بلند کر دے گا تیجا عمل بندے دا اپنا جیڑا ہے میرے نبی نے فرمایا او نیک اولاد دعا دین والی اولاد جیڑا ماں باپ چھڑ جاندہ ہے دعا دین والی اولاد جیڑا ماں باپ چھڑ جاندہ ہے آپ دنیا تو چلا جاندہ ہے نیک اولاد دعا کر دیئے ان دا فیدہ اللہ ماں باپ نو پہنچاندہ ہے نیک اولاد دی دعا نال اللہ ان دے ماں باپ دا درجہ جنت وچ بلند کر دیندہ ہے آؤ محنت کریے جتھے اپنی اولاد واسطے ساری کوشش ہے کہ میری زندگی اندر ان دا کوئی کاروبار دا سلسلہ چل جائے دکان دا چل جائے کارخانے دا چل جائے کوئی امدہ روزگار میری زندگی اندر چل جائے میاں اے سوچنا چاہیے فکر کرنا چاہیے لیکن اس تو پہلے اپنا اور اپنی اولاد دا فکر کر کہ میں نو اس قابل بنا جاواں کہ میرے واسطے میرا بچہ دعا کرنے والا بن جائے تے جے ایسا اس قابل نہ کیتا پھر سب کچھ دنیا دا دے جائیے اس بچے نو تے فائدہ ہوئے گا لیکن اس دنیا دا سانو کوئی فائدہ نہیں ہوئے گا اس واسطے میرے بھائیو آؤ اللہ پاک نے قرآن اندر بھی یہ کوئی فرمایا یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون او ایمان والو میرے کولو ڈرو تے ہر بندہ دیکھے کہ وہ اپنے واسطے اگے کی بھیج رہا ہے میں بھی سوچا اوے قیامت تے دور ہے نا قبر دا حساب تے دور ہے میرا خیال ہے اگر میں اور تسی ہر روز بستر تے سون لگئی اپنے سارے دن دا حساب کر لئیے نا تے ساڑھے سامنے نقشہ آ جاندہ ہے کہ میں جنت والے عمل کیتے نے یا تیاری میں جہنم والی کیتی ہے جے تے عمل اچھے نے تد بھی مینوں پتا ہے میری آنکھاں دے سامنے چانن ہو جائے تسی جو کیتے نے سانو شام نو سون لگے پتا چل جائے اگلا حساب تے بعد دا ہے اسی اپنا حساب آپ ہی کر رہیے کہ کنے کو عمال کر رہے ہیں دجیا تے امیدہ نہ رکھ آپ ہی محنت کریے پتہ نہیں ساڑھے کسے پیچھے دعا والے ہاتھ بھی اٹھانے نے کہ نہیں صدقہ دینا ہے کہ نہیں ساڑھے قرض اتارنے نے کہ نہیں یہ سارے کام اپنی زندگی ویچ انسان کر جائے تاکہ اگلا سفر اللہ آسان کر دے اللہ کل دعا ہے اللہ سانو ایسے اعمال دی توفیق دے جن اعمال دی وجہ نہ قبر اندر سانو راحت مل جائے قیامت نو اللہ تیری جنت دا داخلہ سانو نصیب ہو جائے اللہ عمل دی توفیق فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین